اور ہم بھی حسینی ہیں. میں نے 2 شعر اہل بیت پر پیش کر کے اپنی حاضری مکمل کرنی ہے ان کی اجازت سے. عظمت امام عالی مقام پر 2-3 اشعار میں انشاءاللہ میں حاضری مکمل کروں گا. اس کے بعد انشاءاللہ مفتی صاحب آپ سے مخاطب ہوں گے. ساڑے دلاں تے حسین دی ہے شاہی, حسین ساڑا پیر لگے دے. جن کا پیر ہے وہ کہیں سبحان اللہ. ساڑے دلاں تے حسین دی ہے شاہی, حسین ساڑا پیر لگے دے. چن فاطمہ دا لاڈلا علی دا نبی دی تصویر لگے دے. ساڑے دلاں تے حسین دی ہے شاہی, حسین ساڑا پیر لگے دے. باوضو ماں کھیر پلیں دی رہی, باوضو ماں کھیر پلیں دی رہی. پڑھ قرآن لوریاں دے دی رہی, پڑھ قرآن لوریاں دے دی رہی. جھولی فاطمہ بطول وچ کاری تے سید شبیر لگ دے.